طبقہ انہاں اللہ دی عبادت اندر مشغول رہن والا طبقہ نبی دے صحابہ اور اللہ پاک دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث سنو. آپ نے فرمایا کوئی بندہ میرے صحابہ نو میرے جانثاراں نو برا نہ کہے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تسبوا وصحابی، کیونکہ اے او لوگ نے اللہ دے پیغمبر دی مسلم دی حدیث ہے. میرے پیغمبر نے فرمایا احد پہاڑ جنہ تسی سونا اللہ دے راہ دے اندر خرچ کرو، تے میرے نبی نے فرمایا میرا صحابی ایک چھٹانک ایک سا جڑا ہوندا ہے پیمانہ تولن والا، ایک سا جنی گندم اللہ دے راہ اندر خرچ کر دے تے ایک سا دا بھی ادھا حصہ 6 چھٹانکاں بندیاں نے، 6 چھٹانکاں جنی بھی گندم اللہ دے راہ دے اندر خرچ کر دے. تسی احد پہاڑ دے سونے جنہ بھی اللہ دے راہ اندر سونا خرچ کر دیو، اللہ دے راہ اندر وقف کر دیو، تو آڈا احد پہاڑ دے سونے نالوں زیادہ اے میرے نبی نے فرمایا میرے صحابی دا 6 چھٹانکاں صدقہ کرنا اللہ ہے. فرمایا 6 چھٹانک صدقہ میرے نبی نے فرمایا میرے صحابہ دا کرنا تو اڈے احد پہاڑ نالوں والا ہے. اور اللہ دے محبوب علیہ السلام دی دوسری حدیث آپ نے فرمایا میرے صحابہ خیر امتی کرنی، میری امت دے اندروں میرا زمانہ سارے انہوں اعلیٰ زمانہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ نے فرمایا میرے جان تو بعد کوئی جنگ دا زمانہ آ جائے تے جنگ دے اندر کوئی ایک بھی میرا صحابی موجود ہوئے تے اللہ پاک اس میرے صحابی دی وجہ تو اللہ جنگ نو فتح عطا کر دے گا. نبی پاک نے فرمایا جنہیں مینوں ویکھیا اللہ نے انہاں تے جہنم حرام کر دیتی. اور آپ نے اگے فرمایا جنہیں تابعیاں نو ویکھیا اللہ پاک نے انہاں نو بھی جہنم انہاں تے حرام کرتی. تے آپ فرماتے نے کوئی جنگ دا سما بن جائے، جنگ دے اندر کو میرا تابعی ہوئے تے تابعی دی موجودگی دی وجہ تو روایت میرے محبوب علیہ السلام دی بخاری دی ایسا بندہ جن نے میرے صحابہ نو ویکھیا ہوئے اللہ دے نبی فرماندے نے او دے وجود دی وجہ تو یعنی تابعی دے وجود دی وجہ تو تابعی دے جنگ وچ شریک ہون دی وجہ تو اللہ پاک اس جنگ نو بھی فتح عطا کر دے گا جس جنگ دے اندر تابعی موجود ہوئے گا. میرے سونے اللہ پاک نے ایویں تے نہیں فرمایا، فرمایا اولئک حزب اللہ، فرمایا اے میری جماعت ہے، میرے سونے آئے میرا گروہ ہے، اے میری جماعت ہے. صحابہ کرام نو اللہ پاک نے اپنی جماعت آکھیا ہے. ہن نہیں سمجھ آئی تے اگے توجہ فرمائیے. میرے محبوب نے فرمایا جن نے میرے صحابہ نال بغض رکھیا انہیں میں محمد نال بغض رکھیا صلی اللہ علیہ وسلم، تے جن نے میرے صحابہ نال راضی ہون دا اعلان کیتا انہیں اپنے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو راضی کیتا ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دیاں تے بڑیاں مثالاں موجود نے. اے او صحابہ نے جنہاں نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی ایک ایک گل نوٹ کر لئیے، ایک ایک میرے نبی دیاں دعواں نوٹ کیتیاں نے. میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت جریر بیان کر دے نے میں اسلام لے آیا نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے جان لگیا میں جھجک محسوس نہیں سا کردا، سیدھا ہی ٹر جانا اللہ دے پاک پیغمبر کول. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں بھی میں جانا اللہ دے پیغمبر نے میرے نال مسکرا کے گل کرنی، ہس کے گل کرنی. جریر فرماندے نے اللہ دے محبوب علیہ السلام مینوں خندہ پیشانی نال ملدے ہوندے سن تے نبی محترم علیہ الصلوۃ والسلام کدی ناراضگی
دا اظہار بھی نہیں سن کر دے. اللہ دے محبوب پیغمبر نو میں جدوں بھی پایا ہے مسکراندے ہی پایا ہے. اللہ دے محبوب علیہ السلام دی طبیعت اور مزاج حضرت جریر نے بیان کیتا ہے. ایک صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دوسرا ہے کہ میں نبی پاک نو شکایت کیتی, اللہ دے نبی جی میرا گھوڑا جڑا نا او دے اتے میں بیٹھ جانا لیکن میرے کو بیٹھا نہیں جاندہ, تے یعنی کہ او جڑا کچاوا ہے نا اونٹ دا یا گھوڑے دا یا سواری دا اون دے اتے صحیح طریقے میں بیٹھ نہیں سکدا. تے میرے مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم نے او دے سینے اتے ہاتھ مارے ہے, صحابی دے سینے اتے ہاتھ مارے ہے. آپ علیہ السلام نے انہوں دعا دیتی ہے. آپ فرماندے نے جا اللہ تیرے گھوڑیاں دے گھوڑیاں دی, اللہ تیریاں سواریاں دے چکاوے سلامت رکھے, اللہ پاک تینوں سواریاں نال خوش رکھے. اور نبی پاک نے نال فرمایا اللہ تینوں ہادی بھی بنا دوے تے مہدی بھی بنا دوے. ہادی تو مراد حکمت والا تے مہدی بھی بنا دے. امام مہدی نہ سمجھ لیا جے, یہ مہدی تو مراد ہے اللہ تینوں ہدایت یافتہ بھی بنا دوے. او میرے سونے ہو میرے نبی نو فوت ہویا تے میرے نبی دے ساتھیاں نو فوت ہویا. ابو بکر عمر نو شہید ہویا, عمر نو ابو بکر نو دنیا تو گیا کئی سال ہی گزر گئے نے. تے غالباً حضرت عمر رضی اللہ تعالی دی شہادت 60 سال بعد دا واقعہ ہے. اے مسجد نبی دے نال جتھے حضرت ابو بکر عمر میرے نبی دے نال دفن نے, اوتھے نا ایک دیوار گری نبی علیہ السلام دی قبر پاک دے نال, تے ایک نا پیر ننگا ہو گیا. تے پیر ننگا ہویا سارے لوگ پریشان ہو گئے. تے ایک میرے پیغمبر دا صحابی موجود ہے تے سارے پریشان ہو گئے. پتہ نہیں یہ پاؤں آمنہ دے لال محمد رسول اللہ دائے صلی اللہ علیہ وسلم, پتہ نہیں ابو بکر دا یا عمر دا. تے ایک صحابی ہوتے مجلس اندر موجود ہے تے وہ کہنے لگا لوگوں میں پاؤں نو پچھاڑنا, اے پیر اللہ دے پیغمبر دا نہیں, اے پاؤں عمر فاروق رضی اللہ تعالیٰ دائے. ہون میں پوچھنا چاہنا جڑا صحابہ تے تان کرے 60 سال گزر گئے نے, جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دا جسم بھی سلامت ہے, صحابہ اکرام دیاں داما اللہ نے جس ذکر قرآن کیتیاں نے تے اللہ پاک نے انہاں دے اجسام نو بھی اپنی حفاظت اندر رکھے ہے. میرے محبوب علیہ السلام دے صحابہ اللہ پاک نے فرمایا لوگوں اللہ دے قرآن نے اس بات نو واضح بیان کیتا ہے. فرمایا اللہ قد رضی اللہ عن المؤمنین, اللہ پاک نے انہاں اتے راضی ہون دا اعلان کر دیتا ہے, انہاں تے اپنی رضا دا اعلان کیتا ہے, انہاں تے راضی ہون دا اعلان کیتا ہے. اور میرے نبی علیہ السلام دے صحابہ اور نبی صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی حضرت انس فرماندے نے جنگ حنین دے اندر نا نبی پاک دی صحابیہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ خنجر پکڑے ہے, بی بی نے عورت نے خنجر پکڑے ہے. تے خنجر پکڑ کے نبی پاک دے سامنے آئی ہے, نام کی ہے ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ. تے میرے مصطفیٰ نے جدو دیکھیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسکرا کے فرماندے نے, آپ نے فرمایا ما ھذا الخنجر, ام سلیم اے خنجر نال کی کریں گی؟ تے کہن لگی سونیا محبوبہ میرے سامنے کو مشرک آوے تے میں خنجر او دے پیڑ دے اندر کھبو دواں گی, او دا پیٹ میں چاہ کر دیاں گی, او دا پیٹ میں پھاڑ دواں گی. تے فاتا بساما نبی پاک او دی گل سن کے ہس پہ فرمایا بڑی طاقتور تے بڑی مجرت والی ہیں, ساڈیاں عورتاں دی خواہش ہی بڑی عجیب و غریب خواہشاں نے, اے آپس دے لڑن دا مقابلہ کردیاں نے, آپس دے اندر چگلیاں دا غیبتاں دا. نبی پاک دی صحابیہ ام سلیم نے خنجر پکڑے, اللہ دے رسول جے میرے سامنے کوئی مشرک آئے گا میں او دے پیٹ دے اندر مار کے او دا پیٹ چاک کر دیاں گی. تے میرے پیغمبر اپنی صحابیہ دی جرت تے ہمت تے میرے پیغمبر مسکرائے. اللہ دے محبوب علیہ السلام دے صحابی جابر بن سمرہ رضی اللہ تعالی بیان کر دے, نبی پاک اکثر فجر دی نماز پڑھاندے سن تے فجر دی نماز پڑھا کے نا جناب نے بیٹھ جانا تے اللہ دے محبوب علیہ السلام دے صحابہ نے بھی بہنا
تے صحابہ کرام جنہاں نواں نواں کلمہ پڑھیا سی انہاں نے اپنی نا زمانہ جاہلیت دیاں گلاں ذکر کر دیاں، اسی انج کر کے بتاں دی پوجا کردے ساں، انج کر کے تے انہاں دے سامنے غیر اللہ دی جناب نظر و نیاز دیندے ساں، تے نبی علیہ الصلوۃ والسلام بھی انہاں نال مسکرانا، صحابہ کرام بھی بیٹھ کے او ہسنا انہاں دیاں پرانیاں جاہلیت والیاں گلاں کر کے نا، تے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نال مسکرانا، انہاں صحابہ نے زمانہ جاہلیت دیاں گلاں کرنیاں۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی بیان کردے نے، او لوگوں میں او خوش نصیباں جنوں اللہ دے پیغمبر نے کہا سی جدے بارے، یعنی میں سعد بن ابی وقاص دے بارے آپ نے فرمایا سی سعد اوے میرے ماں باپ میرے تیرے تے قربان ہو جان، میرے ماں باپ تیرے تے قربان ہو جان۔ کس موقع تے فرمایا ایک بندہ اے مشرکاں دا جڑا اللہ دے پیغمبر نو بڑا تنگ کریا کردا سی، تے میرے نبی فرماندے نے سعد سوٹھے دے ول تیر، تے سیدنا سعد فرماندے نے میرے تیر دا پھاڑا بھی کوئی نہیں سی، تیر بھی نامکمل، تے نبی پاک نے فرمایا اے میرے سعد دے وار تیر سٹ دے، اے دے وار تیر پھینک، میرے ماں باپ تیرے تے قربان، سٹ دے وال تیر۔ میرے محبوب علیہ السلام دے صحابی نے تیر سٹے آئے، او تیر انہوں جا کے سدھا وجیا ہے تے بندہ ہلاک ہو گیا ہے، نال برنا بھی ہو گیا، تے نبی پاک مسکران لگ پے۔ او جدوں کو مشرک دی خامی بیان ہوندی سی یا خامی نبی پاک ویندے سن تے آپ مشرک دی خامی تے مسکراندے ہوندے سن، تے حضرت سعد بن ابی وقاص فرماندے نے ہاسا میرا بھی نکل گیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں اے اداواں اور جدوں نبی علیہ الصلوۃ والسلام نے اے خوبیاں صحابہ کرام دے درمیان اخلاق کو کردار تے مزہ والیاں رکھیاں، تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن دوسری خوبی دا نازل کیتا ہے، فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ، اے او نے صحابہ جنہاں نے نبی پاک نو ویکھیا، ہجرتاں کیتیاں، جہاد کیتے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے دو زانو ہو کے بیٹھے۔ ہن میں تواڈے سامنے ذکر انہاں لوگاں دا نہ کراں جنہاں لوگاں نے سخت تکلیف میرے پاک نو دیتی۔ آپ توجہ کرنا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے مصطفیٰ دے کئی تے دشمنے جدے بن کے آئے نے، میرے پیغمبر نو جناب بدر دے میدان دے اندر میرے نبی دے ساتھیاں نے نبی پاک نو اللہ پاک نو خوش کر دیتا ہے۔ ابو جال واسلے جہنم ہو گیا ہے، ادھر اکرمہ نو بڑا ہی دکھ ہے، اکرمہ جڑا ہے ابو جال دا پتر ہے، ابو جال دا بیٹا ہے، اکرمہ عداوت لے کے پھر دائے، ہاتھے نے انتقام دی کراس کر دیتی ہے کہ نہیں چھڑنا محمد نو صلی اللہ علیہ وسلم، کہ میں بدلہ لواں گا محمد دے کڑوں صلی اللہ علیہ وسلم۔ ادھر جناب خود میدان دے اندر میرے نبی دے دندان پاک شہید ہوئے، میرے محبوب علیہ السلام دے صحابہ 70 قرآن دے قاری حافظ جناب شہید ہو گئے۔ وقت نے پلٹا کھایا تے میرے محبوب علیہ السلام مکہ فتح ہویا ہے، تے میرے نبی صلی اللہ علیہ وسلم جڑے بے یارو مددگار مکے چوں نکالے گئے، آج مکے دے فاتح بن کے مکہ مکرمہ دے اندر اتر دینے پہ میرے آقا نے اعلان کر دیتا ہے او جڑا ابو سفیان دے گھر ٹر جائے انہوں بھی امان ہے، جڑا بیت اللہ اندر داخل ہو جائے انہوں بھی امان ہے، جڑا جناب اگے لگ کے نس پوے انہوں بھی امان ہے، بچیاں نو کچھ نہیں کہنا۔ میرے آقا نے فرمایا اور جڑا بندہ غلاف کعبہ نال ایک دو بندیاں دی میرے نبی نے گل کیتی ہے، پر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے غلاف کعبہ نال چمٹے ہوئے بھی مل جانتے انہاں نوں معاف نہیں کرنا۔ میرے نبی نے اکرمہ ابو جال دے پتر دے ورانٹ گرفتاری اور جناب قتل کرم دا حکم دے دیتا ہے۔ ادھر اکرمہ نوں پتہ لگا ہے، اکرمہ پناہ لبدا پھردا ہے، اکرمہ جناب
نکل گیا ہے باہر سمندر دیاں کناریاں تے یمن دی طرف انہیں پناہ لئیے ادھروں بی بی ہندہ اور جناب اکرمہ دی جناب گھر والی اور ام حکیم جناب نبی دیاں صحابیاں بن والیاں میرے نبی کو جناب عورتاں دے مجمع اندر جناب دے گھر دے اندر دوویں ٹر گئیاں ام حکیم اور ہندہ تے جا کے ہندہ نے کہا سونے محبوبہ ساڑھے پچھلے جرم معاف کر دیو سونے آپ فرماندے نے بی بی تو کونے بی بی نے جلدی نہ نقاب بولیا سونے محبوبہ میں اوہی بی بیاں جن نے تواڈے چچا حمزہ دا کلیجہ جناب دندہ نل چبایا سی سونے مینوں معاف کر دیو ہندہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ساس محترمہ بھی ہے کیونکہ سیدہ ام حبیبہ میرے پیغمبر دی زوجہ محترمہ ابو سفیان دی بیٹی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کوئی گل نہیں میں تینوں ایوی کہ جناب جرم معاف کر دیتا ہے ادھر اکرمہ دی بیوی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کوڑائی عرضاں کر دی محبوبہ مینوں اللہ واسطے معاف کر دے ام حکیم ہے ابو جال یہودیاں دا جناب بڑا وڈا پیروکار تے نبی پاک دا دشمن اسلام دا دشمن کیڑا جناب چھپے آئے اے دا کوئی جرم چھپے آئے اے میرے پیغمبر کوڑا ابو جال دی نو آئیے نو ابو جال دی بہو میرے پیغمبر کوڑا آئیے سونے محبوب پیغمبر نے فرمایا بی بی تو کونے اپنا تعارف تے کروانا کہیں دیئے سونے محبوبہ میں ابو جہال دی بہواں تے اکرمہ دی بیویاں اکرمہ دا تسی قتل دا آرڈر جاری کیتا ہے تے میرے پیغمبر علیہ السلام نو آکے عرضاں کر دیئے محبوبہ سارے نالوں پہلا مینوں تے کرو معاف تے میں کلمہ پڑھنیاں اشہد اللہ الہ الا اللہ میرے نبی پاک نے اسمانہ وال چہرہ کیتا ہے فرمایا اللہ تیرا کنا شکر ادا کرا اسلام دے بڑے دشمن دے گھروں بھی تو اسلام دیاں شاخاں کٹ دیتیاں نے تو اسلام دے بڑے دشمن دے گھروں بھی اسلام دی شاخ تو کٹ دیتی ہے نال ایک ریکویسٹ کر دیئے سونیاں توانو اللہ پاک اور شانہ دوے میرے خامد نو امان دے دیو جن دے تسی قتل دے آرڈر جاری کیتے نے میرے محبوب نے فرمایا جا ام حکیم میں اکرمہ نو امان دیتی ہے ہونے بی بی کرمہ دی ام حکیم ابو جناب اپنے خامد نو لب دی جناب ایک جزیرے دے کنارے تے پہنچی ہے ایک علاقے یمن دے علاقے اندر پتہ لگ گیا اکرمہ لکدا پھردا ہے چھپدا پھردا ہے تے اکرمہ نو جا کے کہیں دی اللہ والیا گھر چل آپ واپس آ جا مکے اندر تے اکرمہ کشتی دے ملانال کہیں دا میرے کو اننے پیسے لے لے مینو فلاں علاقے اندر جا کے مینو امان دے دے مینو اس جگہ وال لے جا تے اے ملا کہیں دا ہاں میں تینو لے کے جاواں گا لیکن میری بھی ایک شرط شرط ہے تو میرے نال سفر کر سکنا ہے لیکن شرط ہے کہ تو کلمہ پڑھ لے لا الہ او ملا کہندا میری شرط ہے تینوں میں لے کے تے جاواں گا لیکن کلمہ پڑھ اکرمہ کہندا پھر تے روڑا ہی کہندا کلمہ ہی پڑھنا سی تے میں پھر تو کھے کھا کے اتھے کیوں آیا نبی محترم صلی اللہ علیہ وسلم نو بڑا پریشان کیتا اونا وچوں اے بھی ایک شخصیت تھی میرے مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے اپنے دشمناں نال بھی پیار کردے ہوندے سن اپنے دشمناں نال بھی محبت کردے سن اپنے غیراں نوں اپنے سینے لاندے سن تے اسی سکیاں نوں دور کرنے سکیاں نوں اپنے تو پراں کرنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کیڑی خوبی ہے جڑی ساڈے اندر موجود ہے صرف آپن جمعے نوں رکھیا بس سنن دی حد تک نمازاں پڑھیاں نے بس عادت دی حد تک تمام عبادات بس عادت بن گئی ہے ساڑھے جسم تے کیڑی ادا ہے جڑی نبی پاک دیئے کیڑی ادا ہے جڑی صحابہ دی ساڑھے اندر کنورٹ ہے گانے ساڑھے اندر کنورٹ چگلیاں ساڑھے اندر کنورٹ غیبتاں ساڑھے اندر کنورٹ
ایک دوسرے دے کان بھرنے ساڈے اندر کنورٹ نمازاں بھی پڑھی جانے ہیں ایک دوسرے نو چھری بھی پھیری جانے ہیں یہ کادی انسانیت ہے دین یہ کہندا بھی ایک دوسرے نو بےزتی نال برباد کرو دین یہ کہندا بھراواں نال رشتے توڑو دین یہ کہندا بھیناں نو نہ بلاؤ دین یہ کہندا گھر دے وچ فطور پاؤ دین یہ نہیں کہندا میرے سونیا سارا فطور میرے تیرے دماغ دا ہے اور سارے نال وڈی ساڈی خرابی ہے کہ اسی قرآن نو پڑھن دی حد تک رکھیا ہے تے اللہ دا قرآن نبی پاک دا حدیث فرمان بھی تے سامنے رکھو آپ فرماندے نے ایک وقت میری امت دے اندر انج دا آئے گا میری امت دے لوگ قرآن پڑھن گے ادھر میرے ال ویکھو قرآن پڑھن گے تے انہاں دی تلاوت تے قرآن دی پڑھائی قرآن دی تلاوت انہاں دی گردناں تو اتے رہے گی فرمایا قرآن تے پڑھن گے لیکن انہاں دا قرآن پڑھیا گردن تو انہاں تے اثر نہیں کرے گا ساڑھے اتے اثر نہیں کر دیاں نمازاں ساڑھے تے اثر پورا دین بنیا کردا ہی نہیں انہیں آپا ٹھیٹ ہو گئے ہیں اصل دے وچ گل ہے کہ ساڑھے اتے برائی انہی تسلط ہو گئی ہے جڑی انہاں ساڑھے تے انہاں زور چڑھ گیا ہے شیطان دا کہ ساڑھے چو نیکی دا رنگ ہی ختم ہو گیا ہے آدھے جمعہ آپا پڑھنے اللہ پاک سانو سارے انہوں توفیق دوے تے اللہ ایمان دی خوشبو بھی عطا فرمائے میرے مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم او گھیر گھور کے بیوی نے لیندہ اکرمہ نو لیندہ اپنے خامد نو لیندہ چل بھئی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ڈردہ آ گیا ہے تے جدوں آیا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو تے نبی علیہ السلام نے فرمایا ہاں جدوں آیا انداز دیکھنا میرے محبوب پیغمبر اکرمہ نو ویکھ کے تے اٹھ پیندے نے دشمن دا بیٹا آیا ہے او دشمن ہے جن نے کدی بھی میرے پیغمبر نہ رعایت نہیں کیتی جن نے میرے نبی دی گھروں میں مخالفت کیتی ہے جن نے باہروں میں مخالفت کیتی ہے میرے مصطفیٰ علیہ السلام دا وڈا دشمن وڈے دشمن دا بیٹا اکرمہ آیا ہے حدیث آندی ہے روایت میرے پیغمبر اکرمہ دی آمد تے اینا خوش ہوئے نے کہ اینا میرے نبی خوش ہوئے نے میرے نبی اٹھے نے تے اللہ دے پاک پیغمبر دی چادر کملی موڈیاں تو نیچے ڈگ پیندی ہے تے آپ فرماندے نے آؤ سردار دیا پترا میرے نبی نے آج جملے بولے آ نا سردار دیا پترا آ گیا تے میرے مصطفیٰ نو آ کے رضا کردہ سونے محبوبہ کیا تسی واقعی میں نو امان دے دیتی ہے میں نو آنکھو گے تے کچھ نہ آپ فرماندے نہیں کرما میں اپنے وعدے دی خلاف ورزی کرنے والا نہیں میں صادق ویاں تے میں امین ویاں میرے نبی فرماندے نے آ گیا تے ہون سونے کرما کمدہ سونے کی پیغام دین دے ہو آپ فرماندے نے میرا پیغام ہے قولو لا الہ الا اللہ میرے نبی نو کمدہ سونے ہو میں نو اسلام دے بارے دسو فرماؤ ایویں تے میں اسلام قبول نہیں کرنا میرے مصطفیٰ نو کمدہ سونے ہو میں نو اسلام دیاں ابتدائی گلاں تے دسو نا میرے محبوب علیہ السلام اینی دیر نہیں کرما لے پہنچیا نہیں جبریل میرے پیغمبر کو آ گیا ہے آ کے عرضاں کردہ ہے محبوبہ او وڈے توڑے دشمن دا پتر آن قریب توڑے کل پہنچ رہے آجے ابو جال دا پتر آ رہے آجے کلمہ پڑھنے واسطے میرے پیغمبر کو چاند لمحہ تو بعد ہی کرما آ گیا ہے میرے نبی علیہ السلام جلدی جلدی اٹھنے تے آگے بڑھ کے دا استقبال کیتا ہے میرے مصطفیٰ نے اسلام دے بارے پوچھن لگ گیا ہے تھوڑے لمحے گزرے نے نیویں پائی سو اللہ دے پیغمبر اسلام دیاں گلاں انہوں سمجھا رہے ہیں میرے مصطفیٰ انہوں زکاة دیاں گلاں سمجھا رہے ہیں میرے مصطفیٰ نماز دے بارے انہوں سمجھا رہے ہیں روزہ حج زکاة اکرمہ نو بجال دے پتر نو پہ سمجھان دے نے چاند لمحے نہیں گزرے کہندہ لا الہ الا اللہ میرے مصطفیٰ دے سامنے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے میرے نبی علیہ السلام نے فرمایا اکرمہ اور مانگ میرے کو کی مگنا میں